حضرت ابو علی کلندر رحمت اللہ علیہ سبحان اللہ. آپ کے مرید نے نا حج تے جانا سی. مرشد دی بارگاہ حاضر ہو گیا. مرشد دی بارگاہ حاضر ہو گیا. کہنے لگا یا سرکار میں حج تے جانا ہے, ذرا مینوں کوئی نصیحت فرما دیو. سبحان اللہ. آپ فرمانے نے اچھا تو حج تے جانے جدو تم مدینہ پاک جائے نا, مدینہ پاک تے مدینہ پاک دی ہر شے دا احترام کرنا ہے. سبحان اللہ. مدینہ پاک دی ہر شے دا ادب کرنا ہے. بے شک. مدینہ پاک دی ہر شے دا ادب کرنا ہے. وہ بول کے آکھو مدینہ پاک دی ہر شے دا ادب کرنا ہے. مدینہ پاک دی ہر شے دا ادب کرنا ہے. تمہارے نے اگر مدینہ پاک دی گلی دے وچ کوئی کتا نظر آ جائے اس کتے دا بھی ادب کرنا ہے. سبحان اللہ. مرید چلا گیا. اللہ. جدو مدینہ پاک پہنچیا, در رسول تے پہنچیا, سبحان اللہ. گلی چ رش سی, رش دے وچ کتا گلی چ بیٹھا سی. اس دا پیر اچانک کتے دے پیر تے آ گیا. کتے نو سٹ لگ گئی. جدو سٹ لگ گئی مرید پریشان ہو گیا, گھبرا گیا کہ حضرت ابو علی کلندر رحمت اللہ علیہ مرشد نے نصیحت کی دی سی مدینہ پاک دی ہر شے دا ادب کرنا ہے, مدینہ پاک دے کتے دا بھی ادب کرنا ہے. بے شک. پریشان رہا, جتنے دن اتھے رہا پریشان رہا. جدو واپس آیا مرشد دی بارگاہ حاضر ہو گیا. سبحان حضرت اللہ. ابو علی کلندر دی بارگاہ حاضر ہو گیا. دیکھا حضرت ابو علی کلندر آپ نے اپنے ہاتھ پہ پٹی بندھی ہے, اپنے ہاتھ پہ پٹی بندھی ہے. مرشد دا حال